میں صدقے جاواں تے قربان جاواں تے باری جاواں رحمت بھی اس نبی واسطے جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے رحمت بھی اس نبی واسطے جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے ایمان دا آدھا حصہ اس شیر خدا واسطے جڑا آپ کل ایمان بن کے آیا ہے وہ کل ایمان ہونا ہی ہوتا ہے جب سیدہ ماں علی پاک کی زندگی میں چاہ جاتی ہے کہ ماں دے روح میں چوبے تے اپنی اولاد واسطے جنت دے تے جنت بھی انہاں شہزادیاں واسطے جہڑے جنتی جواناں دے سردار بن کے آئے ہیں پتہ چلیا رحمت بھی ہے تے رحمت للعالمین دی بیٹی بن گئی جے ایمان دا حصہ بنی ہے تے کل ایمان دے نال تے جے جنت قدمہ تھلے آئی ہے تے جنتی جواناں دے سردار نے أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتهم گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما یہ سب تمہارا کرم ہے آقا کے بات اب تک بنی ہوئی ہے کہاں تھا میں اس کرم کے قابل یہ تیری بندہ پروری ہے یہ سب تمہارا کرم ہے آقا کے بات اب تک بنی ہوئی ہے ورنہ مجھ میں تو ایسا کمال نہیں یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الصناع كما كان حقه بعد خدا بزرگ تو قصہ مختصر فيما لينيك إن قلت فهمت وما كنت لتستفق يا هميم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما میرا اگر حکم ہوئے تو بالکل نہیں پڑھنا میں کہاں تو نہیں پڑھنا تیری اللہ کہے تو پھر ضرور پڑھنا ہے اللہ نے یہ گل جہی ہے نا مومنہ نال کیتی ہے مومنہ مخاطب کیتا ہے ایمان والے دے کام ہے سونے آقا دی ذات درود پڑھنا تے محبت دے نال ایمانی بندے پیار نظر پڑھنا الصلاۃ والسلام علیک یا سیدی والا آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ والا آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرات آج ماہ رمضان دا دوسرا دن ہے رمضان المبارک دی 3 تاریخ والے دن سیدہ کونین حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ النساء حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا آپ کا وصال کا کمال ہویا آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس کو 70 دن یا 75 دن بعد آپ کی وفات ہے
اور انہاں دنوں دے اندر آپ دی زندگی دے معمولات کس طریقے دے نال گزرے، آپ کی زندگی دے متعلق کوشش کرا گے کہ تھوڑی جی برکت لے لئیے۔ اور وہ پاک بی بی دا ذکر ہے کہ جس واسطے سونے امام نبیان دے سلطان کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کھڑے ہوتے سن، اس پاک دا ذکر ہے۔ میں قرآن دی ایک آیت دی برکت لئیے آپ احباب کے سامنے میں کوشش کرا بلا تمہید اپنی گفتگو شروع کر دے وہاں۔ قرآن پاک دی آیت سورۃ آل عمران نے اللہ فرما رہے نے وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ، جنہوں اللہ کریم نے بطول کیا ہے۔ قرآن میں تین عورتوں کا ذکر ہے، ایک مریم بطول ہے، ایک حور ہے وہ دا نام بطول ہے، ایک جیڑا ہے حضور دی لگتا ہے جگر سیدہ بطول نے۔ اللہ تعالیٰ کی ذات نے جو مریم علیہ السلام کا ذکر آیا نا تے فرمایا یا مریم، قرآن پاک دی آیت ہے، تسی خود بھی اس کا مطالعہ کر سکتے ہو۔ مریم کی گل آئے تے فرشتہ آن کے کہندا ہے اے مریم، لیکن میں صدقے جاواں جو حضور دی بیٹی دی گل آئے تے فرشتہ اے بھی نہیں کہہ سکتا۔ یہ نہیں کہ شان تھوڑا ہے، شان انہاں دا بھی بڑا ہے، لیکن مقام انہاں دا بھی بڑا ہے۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ نے نہیں فرمایا اگر شریعت دیاں پابندیاں میرے تے نہ ہون گے میں پھر فاطمہ تیری قبر دا طواف بھی کرا تے تینوں سجدہ بھی کرا۔ بڑی گل ہے۔ اللہ کریم فرما رہے ہیں ان اللہ اصطفاکی وطہرک واصطفاکی علی نساء العالمین، اسا عالمین وچ چنیا ہے پاک بیبیاں نو، عالمین وچ جنہاں نو اللہ نے عزت عطا فرمائی ہے۔ انہاں عورتاں دے اندر جناب چار عورتاں نے، ایک حضرت سیدہ اماں جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، حضرت مریم علیہ السلام اور حضرت بی بی آسیہ علیہ السلام۔ آپ کو اللہ نے بڑی عزت کے نال نوازیا ہے۔ چار بیویاں قرآن اندر چنیاں ہیں مالک نے، اور چار ہی عورتیں میرے حضور نے چنیا ہے۔ کتنی پیاری بات ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اور سونے خدا کی ذات، میں صدقے جاواں میرے رب دا قرآن اللہ فرماتے نے جدوں بھی اس زبان چوں بولدا ہے یا رب بھی بولدا ہے، کدی سونا اپنی مرضی نال نہیں بولدا، یا سونے رب دا قرآن ہی بولدا ہے۔ کیا بات ہے۔ اور دوسری آیت توجہ دے نال سماعت فرمایا ہے، اللہ فرما رہے ہیں کلما رزقوا منها من ثمرۃ رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ فرمایا پاک بیویاں ہوندیاں انہاں لوکاں واسطے جڑے حلال رزق کھان گے، انہاں نوں حلال رزق دتا جاوے گا، جنت دیاں خوشخبریاں دتیاں جانگیاں، پاک بیویاں ملن گیاں۔ تے تیسری آیت وچ اللہ فرما رہے ہیں انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ فرمایا میں اس طرح اہل بیت والے نو پاک کیتا ہے کہ انہاں دی پاکی وچ شک کر کوئی نہیں سکدا،
فرمایا ایمان دا آدھا حصہ ہے جے اگر بندہ نکاح کر لے تے ایویں نہیں جے اگر نکاح ہوے گا تے پھر آدھا حصہ ایمان دا یعنی کہ آدھا حصہ ایمان دا اگلی بات دو تیسری بات تے جے اگر اللہ دی رحمت ہو جاوے مالک دا کرم ہو جاوے اللہ نے فضل فرما دیتا ہوے کوئی دھی پتر ہو جاوے تے پھر کی بن جاندی ہے بولے یار کی بنتی ہے ماں میرے نال تھوڑا ساتھ دے دے ذرا بڑا پاک نہیں کرے تے میں چاہنا تسی جا کے سنو ذرا پھر کی ہو جاندی ہے ماں جے اگر دھی دے روح وچ ہوے تے اپنے باپ واسطے رحمت ہے جے اگر بیوی دے روح وچ ہوے تے اپنے خاوند واسطے ایمان دا آدھا حصہ ہے تے جے اگر ماں دے روح وچ ہوے تے اپنے بچیاں واسطے جنت ہے اپنے بچیاں واسطے وہ تو اپنے بچیاں واسطے جنت میں تھوڑا جہا چیک تے کرا تہاڈا مزاج کی کہہ رہا ہے رمضان دا جمعہ ہوے تے ایڈی سستی جہڑا اچھی بات نہیں پھر ایک بار میں گل دہرانی چاہ رہا ہوں اگر بیٹی ہوے تے پھر کی ہے بولے پھر کی ہے رحمت جے ہوے بیوی تے پھر ایمان دا آدھا حصہ پھر کی ہے ایمان دا آدھا حصہ تے جے ہوے ماں تے پھر کی ہے جنت توجہ دے نال جملہ سننا ہے جے ہوے بیٹی تے پھر رحمت کدے واسطے باپ واسطے کدے واسطے پریشان ہو گئے ہو کدے واسطے باپ واسطے تسی توجہ فرمانی ہے جے ہوے بیٹی تے باپ واسطے رحمت ہے میں صدقے جاواں تے قربان جاواں تے باری جاواں رحمت بھی اس نبی واسطے جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے رحمت بھی اس نبی واسطے جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے ایمان دا آدھا حصہ اس شیر خدا واسطے جڑا آپ کل ایمان بن کے آیا ہے وہ کل ایمان نہیں ہوتا میں جب سیدہ ماں علی پاک دی زندگی میں آ جاتی ہے تے ماں دے روح وچ ہوے تے اپنی اولاد واسطے جنت ہے تے جنت بھی انہاں شہزادیاں واسطے جڑے جنتی جواناں دے سردار بن کے آئے پتہ چلیا رحمت بھی ہے تے رحمت للعالمین دی بیٹی بن گئی جے ایمان دا حصہ بنی ہے تے کل ایمان دے نال تے جے جنت قدماں تھلے آئی ہے تے جنتی جواناں دے سردار نے کتنی ودیا گل ہے اللہ کریم نے اے شان عطا سیدہ نو فرمائی ہے اللہ اکبر کبیرہ تے پھر اور بھی ایک مزے دی گل ہے مصطفیٰ بھی سیدہ دے گھر ہے تے مرتضیٰ بھی سیدہ دے گھر ہے دیکھیے تے مجتبیٰ بھی سیدہ دے گھر میں چاہیے مجتبیٰ علیہ السلام کیا بات ہے 29 سال آپ کی عمر پاک ہے کتنے سال 29 سال سیدہ پاک کی عمر پاک لیکن 29 سال دے اندر آپ نے میدان کربلا سجایا ہے اللہ ساڈیاں عمراں جڑیاں نے 40 50 سال تے پہنچ گئیاں نے تے جے زندگی چ چاتی پائی ہے تے بالکل خالی نہیں اللہ تے اللہ دے رسول دی کوئی فرما برداری والی گل نظر آ رہی نہیں کیوں جے اللہ تے اللہ دے رسول دے نال محبت ہوے تے پھر انہاں نال پیار والا کوئی عمل بھی ہونا چاہیے سبحان اللہ بدیا بالو ذرا چہرے سارے دے نظر اون بھی آ رہے ہیں ذرا مزید نظر اون بھی توجہ فرماؤ جی حضور دی بارگاہ کے اندر نہ ایک بندہ حاضر ہویا غلط توجہ ہے میری میں بات کو شروع کر دیتا ہے حضور دی بارگاہ کے اندر ایک بندہ حاضر ہویا حاضر ہو کے آپ کو نہ برا پلا اس بندے نے کہنا شروع کر دیتا صحابہ کرام تشریف فرما سکتے ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی تلوار جڑا میان وچوں باہر آن لگی تے آقا دی ذات ویکھدے پے نے تے ویکھ کے اشارہ فرمایا کہ عمر ذرا ٹھہر جا صحابہ کرام برداشت نہیں سن کر رہے کہ سرکار کو برا بھلا کہی جا رہا ہے آقا دی ذات خاموش نے لیکن میں صدقے جاواں پھر رحمت للعالمین ہے نا اللہ اکبر کبیرہ تھوڑی دیر تو بعد نہ بندہ ہاتھ بن کے بیٹھ کے عرض کرتا ہے کہ سونیا میں نہ غیر مسلم ہوں تے کلمہ پڑھا کے تے مینوں نہ مسلمان سبحان اللہ صحابہ کرام نا منظر ویکھدے پے نے
اللہ تعالیٰ نے اس حدیث نو روایت کرتے ہیں. وہ بندہ جڑا ہے نا کلمہ پڑھ کے مسلمان ہویا کہ عرض کرتا سونے گل اے وے میں بڑے دنوں دا بھکھا ہاں تے گھر وچ کھان واسطے کچھ نہیں تے بیوی بچے بھی بھکھے نے تے کملی والیا کوئی کرم فرماؤ تے مینوں نہ اپنے فضل دے نال اپنی رحمت نال کچھ عطا کرو میں بڑا بھکھا ہوں. تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بے کسی کو کوئی سواری ہوے تے ارد بھی کردا کہ سونے جانا بھی دور ہے تے سواری دا بھی انتظام فرماؤ. کوئی سرکار فرمایا کہ تواڈے چوں کسی کو کوئی سواری ہوئے تے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ سونیا ہے تے صحیح ہے تے ایک ہی اونٹنی ہے میرے کول تے سونیا وہ بھی تیرے تو قربان کرنے تے تیری برکت دے نال کملی والیا میں اس نوں جڑا اونٹنی دے دینا. پتہ چلیا اے دا مطلب ہے جے پیسے بہتے ہون تے نہ بھی بندہ دے تے ہور کر دے جے ہوے بندے کول کوئی نوٹ تے او بھی اللہ دی راہ تے دے چھڑے تے سونے رسول تو دے چھڑے تے مزہ بھی یاری دا پھیر ہی ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات محترم ذرا منظر نو اپنی اکھاں دے سامنے لے کے آیا جے مسجد نبوی تے مدینے دا شہر. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے فرمایا اے صحابہ دی سواری دا انتظام کیتا جاوے. حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے کملی والیا اے سونے مدینے والیا بدو آدھے چہرے والیا واللیل دیا زلفاں والیا مازاب دے رہنا والیا یاسین دیا سیریاں والیا سونے مکے تے مدینے والیا ایک اونٹنی میرے کولے کملی والیا میں تواڈے نام تو اونٹنی قربان کرنا وا کملی والیا سواری میں دے دینا. عرض کردا اے سونیا میرے کول کپڑا بھی کوئی نہیں. سرکار فرمایا کوئی اور بندہ کھڑا ہوئے میرے کول کپڑے ہون یا کوئی چادر ہوے تے دے دے. حضرت علی کرم اللہ فضل کریم شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا مدینے والیا اے چادر میرے کول سونیا اے میں دے رہے تا کرنا میں دینا. حضرت علی پاک نے چادر دے دی. ساتھ بن عبادہ نے اونٹنی دے دی. تے عرض کردا اے سونیا مدینے والیا میرے کول کھان واسطے کچھ نہیں ہے کملی والیا میرے بچے بھی بھوکے نے مینوں کچھ عطا کیتا جاوے. اے سونیا محبوبہ کچھ عطا کیتا جاوے. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے فرمایا اے سلیمان عرض کیتی جی سونیا حکم ہوئے. فرمایا سلیمان نال لے جاؤ جا کے جناب کرا دے کر پتہ کرو جدے گھر وچوں کھان واسطے ملے اینوں دے دیا جے. حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے نال لے لیا ہے. اس بندے نوں لے کے صحابہ دے دروازے تے گئے. مدینے دا بازار ہے رات جا کے لوٹا کٹکٹایا ہے. کسے گھر وچوں آواز آندی ہے اج 4 دن ہو گئے نے اثر کھادا کچھ نہیں. کسے گھر وچوں آواز آندی ہے اج 5 دن ہو گئے نے جناب چولہا نہیں بالیا. کسے دے گھر وچوں آواز آندی ہے جناب ایک ہفتہ ہو گیا ہے ساڈے گھر وچ تے جناب اگ تک نہیں بلی اسی کتھوں دے سکنے ہاں. حضرات محترم گھراں نوں پھردیاں جناب پورا محلہ پھریا لیکن کتوں کچھ نہیں ملیا. جناب سلمان آندے نے آیا جو اس دروازے تے لے کے جاواں جتھے جناب فرشتے آن کے نوکریاں کردے نے. چلدے آیا او دروازے تے لے کے آ گئے جتھے آن کے اللہ دے فرشتے تے سونے صحابہ یہ سارے دی تلاوت کیتا کردے سن. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. رات آئے دی تلاوت کیتی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. سیدہ پاک فرماندیاں نے دروازے تے کول جناب سبحان اللہ دے اندر سیدہ پاک آقا کریم دی بارگاہ وچ بندہ آیا. اس نے آ کے کلمہ پڑھیا ہے نواں مسلمان ہویا ہے. اللہ تعالیٰ دے محبوب نے اعلان فرمایا جناب سعد بن عبادہ نے اونٹنی عطا کیتی. اونٹنی عطا کیتی ہے. شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی چادر مبارک عطا کیتی ہے. میں سارے مدینے دے گھر پھر کے آیا وا کسے گھر وچوں کھان واسطے کچھ نہیں ملیا. سیدہ تیرے دروازے تے آیا وا کچھ عنایت فرما دیو. یہ بھی بھکھا ہے یہ بیوی بچے بھی بھکھے نے. اللہ اکبر کبیرہ. اللہ توجہ فرمانی ہے. سیدہ پاک فرمایا اے سلمان ذرا ٹھہر جایا جے. اندر گئی تے جا کے جناب سر تے دوسری چادر اوڑی اپنی چادر اتار کے
نے کھانا جڑا صحابہ تقسیم فرمایا ہے سارے صحابہ کھانا کھا رہے ہیں تے بڑی لذت لے رہے ہیں تے بڑے مزے لے رہے ہیں آقا دی ذات سارے صحابہ ول ویکھیا تے ویکھ کے مسکرا کے فرمایا اے صحابہ جان دی والی کھانا کتوں آیا ہے عرض کی اللہ عالم و رسول اللہ تے اللہ دا رسول بہتر جانتے ہیں فرمایا صحابہ اللہ تعالی دی ذات نے میری بیٹی فاطمہ دی دعا قبول فرمائی ہے اور کھانا جنت وچوں سارے واسطے بھیجیا ہے ایک جبریل جنت وچوں کھانا لے کے آیا رات کو سیدہ پاک دی گل سنانی چاہ رہا سیدہ پاک نے کھانا کہ جنت وچوں آیا ہے تے علی پاک جناب کھانا نال کھلا رہے سرکار فرمایا یا علی ذرا قریب آؤ خوش ہو جاؤ جا کے میری بیٹی نو خوشخبری سنا دیو جا کے سیدہ نو خوشخبری سنا دیو اے سیدہ جتنے قدم میں چل کے تیرے گھر کے اندر آیا وا اللہ کریم فرما رہے ہیں تیرے کول غلام آزاد کرنے واسطے پیسے نہیں تے کوئی گل نہیں اے سیدہ تیری دعا دی برکت دے نال میں جہنمیاں نو جہنم وچوں کڈ کے جنت وچ داخل پیا کرنا وا غلام آزاد ہویا سی ایتھے اللہ تعالیٰ دی ذات ایک ایک قدم دے بدلے ایک ایک ہزار جہنمی نو جہنم چوں کڈ کے جنت وچ داخل فرما رہے اے سیدہ پاک دی شان دا عالم ہے حضرات محترم سیدہ کونین جدوں سرکار دی بارگاہ دے اندر تشریف لے کے آندیاں نے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھ کے کھڑے ہو کے سینہ اقدس دے نال لا کے آپ دی پیشانی دا بوسہ لے دے آپ کے سامنے پیش کرا سرکار کی جو شادی پاک ہوئی نا تے سیدہ امانی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے گھر دے اندر آئے نا تے سیدہ پاک دیکھ کے سرکار کو کھڑیاں ہو گئی سیدہ پاک حضرت سیدہ امانی خدیجہ الکبریٰ دیکھ کے سرکار کو کھڑیاں ہو گئی جدو کھڑیاں ہوئیاں نا تے سرکار دی تعظیم کی تھی سرکار دے نال محبت کا اظہار کیتا تے پھر جدوں سیدہ پاک دنیا تے تشریف لے کے آئیاں نا حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ تے آقا دی ذات پھر جدوں سیدہ پاک کو ویکھنا کرنا تے کھڑے ہو جانا کرنا تے نال کہنا کرنا کہ میں تیری ماں مینوں ویکھ کے کھڑی ہوئی سی تے فاطمہ میں اج تیری تعظیم واسطے کھڑا ہو رہا تے سرکار نے نال دسیا لوگوں اپنی بیٹیاں نال پیار کریا جیڑا دھیاں نال پیار کردا ہے اللہ دنیا وچ بھی اونوں آسانیاں پیدا کرے گا اللہ قیامت والے دن بھی کو مان رکھے گا تو حضرات محترم اللہ تعالیٰ نے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا علی جا کے خوشخبری سنا دیو میری بیٹی نو اللہ تعالیٰ دی ذات نے ایک قدم دے بدلے وچ جہنمیاں نو جناب جہنم وچوں کڈ کے جنت وچ جگہ عطا فرما چھڑیے تو حضرات محترم سیدہ پاک ماہ رمضان دے ایام چل دے جناب تین رمضان مبارک کے تین رمضان تے سیدہ پاک جناب جلدی دے نال اپنے کام کر دیا جا رہے ہیں صبح دا وقت میں جلدی دے نال جھاڑو لا دیتا کھانا بنا دیتا کپڑے جناب دھو دیتے تے علی پاک گھر دے اندر آئے نے نماز پڑھا کے ویکھیا سیدہ پاک جلدی دے نال کم پیا کر دیا نے ویکھ کے بڑا خوش ہوئے مسکرائے جدوں جناب محترم مسکرا کے ویکھیا سیدہ پاک نے علی بڑے خوش ہو کہہ رہے آپ فرماتے ہیں کافی دنوں تو بیمار سو اج تہاڈی طبیعت لگ رہا ہے ٹھیک ہے اس وجہ کر کے دل نو سکون محسوس ہویا ہے اج بڑی جلدی دے نال کم پیا کرنیاں ہو شہزادیاں نو نہلا دیتا تے شہزادیاں نو کپڑے بھی پہنا دیتے نے علی پاک نو جناب سیدہ پاک کہندیاں نے یا علی ذرا بچیاں نو کہو نا اپنے نانا دے روزے پاک تو کیوں نانا جان دے کپڑے پاک تو کیوں میں چاہتے تہاڈے نال گلاں کرنیاں نے سیدہ پاک نے جناب حضرت علی کرم اللہ وجہ کریم دی ذات نو کول بٹھا لیا ہے آپ بٹھا کے آندیاں نے یا علی اج رات نو میرے خواب دے اندر بابا جان رہے سن جدوں دے سرکار گئے نے جناب ایک دن بھی ایسا نہیں کہ جدن سیدہ پاک رویاں نہیں جدن سرکار دے غم دے درد دے فراق کو محسوس نہ کیتا ہوئے حتیٰ کہ جناب محترم آپ دی بارگاہ دے اندر بیان کے عرض کردیاں سن سیدہ تسی دیا غمگین نہ ہویا کرو کیونکہ جان والے تے جاندے نے لیکن آقا دی ذات تے تواڈے کول نے ساری پردہ کیتا ہے اللہ اکبر کبیرہ سیدہ پاک کہندیاں نے تسی نہیں جاندے نا جنہاں دے باپے چلے جان جیڑیاں بچیاں یتیم ہو جان انہاں نو جا کے پوچھو نا حضرات محترم سیدہ پاک دا دن تے رات بھی روندیاں گزردی ہے سیدہ پاک کہندیاں نے یا علی رات نو بابا جان صاحب چاہے سن میں
جدو آقا دی ذات دنیا تو تشریف لے کے گئے ظاہری پردہ فرمایا ہے صحابہ کرام دی کفیت دا عالم ہو گیا حضرات محترم ایک صحابی رسول پار گئے ایک صحابی جناب پار اپنی پیریاں وچ ہل چلا رہے سن جب کو نہ دسیا آقا دی ذات دنیا تو تشریف لے کے چلے گئے ظاہری پردہ کر گئے اللہ اکبر کبیرہ اس صحابی رسول نے جناب ہل چلانے چھڈے اللہ کی بارگاہ چاند چوکے دعا کی تھی یہ نیلی چند والیا مالکا میریاں جتھاں بھی لے لے میرے گناں دی سماعت بھی لے لے اللہ میری زبان بھی لے لے دوسرے صحابی تیرے میری ہے کیوں پیار نہ ہے آپ نے فرمایا او یار اے اکھاں تے مصطفیٰ دا دیدار کرن واسطے ملیا سن اے سبحان آقا دے نال گلاں کرن واسطے ملی سی اے کن آقا دیاں گلاں سنن واسطے ملی سی جدوں یار نے نظر نہیں آنا جدوں آقا نے نظر نہیں آنا میں انہاں اکھاں نوں کی کرنا ہے ڈر گئے یار محبتاں والے تے لے گئے نال او واسے او دل نہیں لگدا محمد بخشا تے جائے کے پاسے او دل نہیں لگدا محمد بخشا تے جائے کے پاسے علی پاک تے بابا جانو کیا بابا جی میرے کولوں جدائی برداشت نہیں ہوندی اے کم میرے کولوں برداشت نہیں ہوندا مینوں اپنے کول بلا لو اللہ اکبر کبیرہ اے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے تے درد اف نہیں کرے دے او محبوب جنا دے موت نے مارے نہ چون دے نہ مرے بس ہو گئی ہے بس اپنے کول بلا لو میرے کول برداشت نہیں ہوتا دنیا صاحبہ دے حسن کھیڈن اور لے گئے او سادہ اتفاق میرو دنیا فکرہ اے پاٹی لیر برانی وانگو اے ٹنگ دیو آج میرا آخری وقت ہے میں کچھ وسیلہ کرنی چاہنی ہے چار گلاں سیدہ پاک سلام اللہ علیہ نے کیتیاں نے پہلی گل جیڑی کیتی ہے توجہ دے نال سماعت کریا نے سیدہ پاک آندیاں نے یا علی میں تہاڈی خدمت دے اندر اگر کمی کیتی ہوے تساں آواز ماری ہوے میں نہ آئی ہونا علی تساں بولیا ہوے تے میرے کول اونچا بول بول کیتا ہوے میری زبان چوں بندہ بول بولیا ہوے تے علی مینوں معاف کریا نے علی بیوی سمجھ کے معاف نہ کریا نے اپنے جناب بچیاں دی ماں سمجھ کے معاف نہ کریا نے لیکن نبی دی بیٹی سمجھ کے ضرور معاف کریا نے علی پاک دی اکھاں وچ جوانے شروع ہو گئے آکھیا پاک میں ایسیاں گلاں کیوں پیاں کردیاں تہاڈی زندگی بڑی خوبصورت گزری ہے تو ساڈے بڑی
किसी गैर महरम की नजर मेरे ते नहीं पई मैं चाहनी आखिरी वक्त विच भी किसी गैर महरम की नजर मेरे जनाजे ते ना पवे रात दे वक्त मेरा जनाजा उठाना है अल्लाह अकबर कबीरा तीसरी वसीयत कीती है रात सुन के कलेजा फाट जाएगा अल्लाह अकबर कबीरा सैयदा पाक आलिया ने या अली मैं घर की सफाई भी कर दी है अपने शहजादे नु नहला भी दिता है अपने शहजादे नु कपड़े भी पहना दिते ने अपने शहजादे नु जनाब प्यार भी कर दिता है अली जो मामा चलिया जांदियां ने बच्चे जनाब रो जाते ने यतीमां दे सिरां ते हथ कोई नहीं रखदा किते ऐसा ना होवे अली मैं जो दुनिया तो चली जावां मेरी जुदाई दे अंदर तुसी मेरे बच्चों नु भूल जाओ मेरे बच्चे गलियां दे अंदर जनाब रोंदे रहन मेरे बच्चों नु रोने के देना मेरे हसन दे हुसैन दियां जुल्फां ते जनाब ए मदीने दी खाक ना पैण दे आ जे मैदाने करबला दूर नहीं जो मेरे बच्चों ने जनाब मैदाने करबला में पहुंचना है मेरे हसन का ख्याल रखिया जे मेरे हुसैन का ख्याल रखिया जे सैयदा पाक जनाबे पुत्र गल्लां पिया करदियां ने सैयदा पाक गल्लां पिया करदियां ने अली पाक दी अखां विच जोड़े अली पाक दी अखां विच जोड़े की चौथी वसीयत कीती है अर्ज करदियां ने या अली जदों मैं दुनिया तो चली जावां जदों मैं दुनिया तो चली जावां मेरे मरण तो बाद विच मेरी कबर ते आंदे रहा जे मेरी कबर ते आन के दुआ करदे रहा जे अज जेड़े ahbab आंदे ने जनाब कबरां ते जाना नहीं चाहिदा कबरां ते जाना शिरक ते बिदअत हो गया कबरां ते जाना नहीं चाहिदा मैं कह जनाब वाकई नहीं जाना चाहिदा क्योंकि तेरे को इल्म बहुत आ गया है जिसके मुसल्लत आका दी जात ने फरमाया है मैं इल्म दा शहर है अली दा दरवाजा है जे कबरां ते जाके दुआ करना जायज ना होंदा जे कबरां ते जाके अपने मुर्दियां वास्ते दुआ करना जायज ना होंदा जे मरन वालियां दे कोल जाके उन्हां वास्ते कुछ पढ़ के बख्शना जायज ना होंदा सैयदा पाक ने कदी नहीं सी कहना अली मेरी कबर ते आन के दुआ करेगा जे अली मैनू भुलिया जेदा पता चलिया जे अली पाक ने जाना है ये सैयदा कह रही है इस गल विच राज जरूर है बल्कि सरकार दी भी सुन्नत है आका दी जात खुद भी जाया करदे सन तुसी भी जाया करो किसी दी गल्लां विच आन दी लोड़ कोई नहीं सैयदा पाक जनाब गल्लां कर रही है इन्नी देर विच शहजादे भी रोंदे होया शहजादे दौड़दे होया ते आन के वेखिया अली पाक रो रहे ते सैयदा पाक दी अखां विच भी जोड़े शहजादे आन के अपनी मां दे कदमां नु फड़िया है अपने सीने दे नाल लाया है अली पाक फरमाया शहजादे की होया है अज कहते ने बाबा जान असी नाना जान दी कब्रे बैठे करे शाम दो दुरानी चेहरे वाले शख्स आए वो नारी आन के आके आए जाओ जाके अपनी मां दा दीदार कर लो अपनी मां नु मिल लो मां दा वक्त अखीर करीब आ गया है असा पूछया तुसी कौन हो उन्हां दस्या मेरा नाम इब्राहिम है दूसरे बोल के आदे ने मेरा नाम इस्माइल है असी तुहाडी वालदा दी रूह दे इस्तकबाल वास्ते आए हां जाओ जाके मिल लो ते मां दी मोहब्बत ते मां दी ममता दे अंदर हजूर मियां साहब फरमांदे ने मामा वाले ओ गोदी विच सोंदे ते मिल जाए कुल खजाना मामा वाले गोदी विच सो
بعد وقت صدیق سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک کے متعلق گلا کرتے ہیں تو حضرات محترم جی اگر اینا اختلاف ہوتا تو علی پاک نے کہنا سی تسی جنازہ پڑھاؤ یہ بے ایماناں نوں کی پتا ہوئے وہ اج بھی محبت والے نے یہی دور ہوئے نے وہ آپس وچ دور ہوئے کیوں کیونکہ انہاں دی یاری آپس وچ تے اللہ دے فضل دے نال ہے یہ کدی بھی دور ہو سکتی کیوں اللہ تعالیٰ دی ذات نے انہاں دے رتبے نوں بلند فرمایا ہے انہاں دے مقام نوں بلند فرمایا ہے تے اللہ تعالیٰ دی ذات جس بندے نوں مقام اللہ دینا چاہتے ہیں یہ حضور پیر میرے علی شاہ صاحب فرماتے ہیں جس اونچا کمال دینا اس نے تے بطول دا بوا ملدا تے پاویں کوئی فرشتہ ہے تے پاویں کوئی ولی ہے تو حضرات محترم پاویں کوئی اللہ دا بڑا ہی نیک ہے جنہوں میں خیر ملتی ہے سیدہ دے بوئے تو جان کے ملتی ہے تو سیدہ پاک دی شان دا عالم یہ سی کہ آپ نے اپنی زندگی دے اندر نا کدی بھی نماز نو قضا نہیں کیتا چھڈن تے بڑی دور دی گل ہے کدی بھی قضا بولو ہاں کدی قضا لیٹ لے ہو کوئی گل نہیں تسی پاویں نہ پڑھے ہو لیکن گل دا تے جواب ہوندے ہونا ہن تے تسی اڑے ہو کسی ہو تے میں تواڈے کول کھوانا ہے کدی بھی سیدہ نے نماز نو قضا نہیں کیتا تے اسی انہاں دی محبت دل وچ رکھیے انہاں دے عشق دیاں گلاں کریے تے جے اسی نماز پڑھیے ہی نہ تے اے دا مطلب ہے پھر ساڈا انہاں دا کوئی پیار پکا ساڈی انہاں نال پکی وفا نہیں کیونکہ اسی انہاں دیاں گلاں ہی نہیں منیاں اسی انہاں دے کہہ تے عمل ہی نہیں کیتے اللہ اکبر کبیرہ سیدہ پاک مسلح مثالیں دیا سن تے 2 نفل ادا کرن لگ پیاں سن رات گزر جاندی سی لیکن آپ دے 2 نفل مکمل ہوندے اتنی نہیں لمبی عبادت کرنی دن روزہ رکھنا چکی بھی چلانی بچیاں نوں بھی جیڑا ہے اپنا سامنا تے اج کل چنگیاں پلیاں عورتاں گھراں دے اندر جناب نہ نماز دا پتہ نہ قرآن دا پتہ نہ ذکر دا پتہ وہ دی وجہ کی ہے وہ دی وجہ ہے اسی خود نہیں پڑھ دے جدو اسی نہیں پڑھ دے اسی انہاں نوں کہہ نہیں سکدے جی اسی کہاں گے تے رات نوں روٹی کتوں ملے وہ کہن گے آپ بھی تو پڑھتا نہیں سانوں تو کہنا ہے اس وجہ کر کے جناب محترم عرضی میری یہی ہے کہ جی اسی صداقت نال محبت کرنے ہاں تے پھر انہاں نال محبت دا ثبوت بھی دے میدان کربلا دے اندر انیاں شہادتاں اسے اسلام واسطے ہوئیاں سن اسے نماز نو حق تے ادا کرنے واسطے ہوئیاں سن تو حضرات محترم کوشش کرو اپنے آپ کو اللہ دے رسول دی بارگاہ وچ جھکا لئیے میں نہیں اپنی اصلاح کرا آپ احباب بھی سوچیا جی اللہ دی رحمت ضرور نہیں اسی اللہ دی رحمت ضرور ہو سکتے ہیں ساڈے کو اللہ دی رحمت ضرور وہ ساڈے قریب ہے آوازاں مار دی ہے بندیا آ جا اور اج دے جمعہ مبارک دی ایک تحفہ دا گل جیڑا یاد رکھیا جی پورا رمضان کسے نال غصہ نہیں کرنا کسے نال بندہ نہیں بولنا کسے نوں گالی گلوچ نہیں کرنی جے کوئی بندہ بول دے وے تے درگزر کرنا ہے درگزر گل ہمیشہ اوکھی ہوندی ہے لیکن جے ہو جاوے نا تے پھر اللہ تے اللہ دے رسول اس بندے تے راضی ہو جاندے اللہ تے اللہ دے رسول اس بندے تے میں شروع وچ حدیث جیڑی سنائی سی کہ بلا بنو زلیخا دا جڑا بندہ آیا تے اس بندے نے آن کے پہلے آقا دی ذات کو برا بھلا کہنا شروع کیا لیکن بعد جو پھر کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تسی اپنے مزاج کو تھوڑا جہا بدلنے کی کوشش کریے میں بھی کوشش کرا آپ بھی کوشش کرو جے کوئی بندہ بول بھی دے تے کوئی گل نہیں تھوڑا جہا درگزر کریا جے تے کی کہنا ہے کہ رحمت والا مہینہ جا تینوں اللہ رسول دی رضا واسطے اساں بھی معاف کیتا تسی ایتھے معاف کریا جے رب عرشاں تے تانوں ضرور معاف فرمائے گا